بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. میں نسیم الدین آج دی تازہ خبروں نال حاضر ہوں. سپریم کورٹ نے فیض آباد دھرنا کیس کا فیصلہ جاری کر دیتا. 43 صفحات تے مشتمل فیصلہ سینئر جج جسٹس قاضی فائز عیسیٰ نے تحریر کیتا، جس انہوں نے قائد اعظم تے ترے فرمان دا بھی ذکر کیتا. قائد اعظم نے کیا کہ میں مسلمانوں نو خبردار کرنا وا کہ اپنے غصے تے قابو رکھن، رد عمل سی سیاست نو خطرات وچ نہیں پانا چاہیے. پاکستان وچ قانون دی عملداری ضروری ہے، ورنہ لاقانونیت ملک دی بنیاداں ہلا دسی. سپریم کورٹ نے فیصلے ہدایت کی تھی کہ سیاسی جماعتاں سے متعلق قانون تے عمل درآمد نہ کرنے والی سیاسی جماعت کے خلاف الیکشن کمیشن کاروائی کرے. نیب نے سینئر صوبائی وزیر پنجاب علیم خان نو گرفتار کر لیتا. قومی احتساب بیورو نے پنجاب دے وزیر بلدیات علیم خان نو آف شور کمپنی کیس وچ لاہور نیب وچ طلب کیتا، جتھے سینئر وزیر پیش ہوئے تے نیب دے سوالاں دے جوابات دتے. برے تسلی بخش جواب نہ دینے دے باعث نیب نے انہوں نے گرفتار کر لیتا. اسلام تے مسلمان دے خلاف سرگرم ڈچ سیاستدان تے ہالینڈ دے سابق رکن اسمبلی جو ریم وین کلورین نے اسلام قبول کر لیتا. ہالینڈ دے 40 سالہ سیاستدان اسلامی تعلیمات سے متاثر ہو کے مذہب اسلام وچ داخل ہو گئے. ہن فون دے بایومیٹرک سیکورٹی فیچرز نو چہرے تے ٹچ آپشن دے ذریعے کھولا تے بند کیتا جاسی. فی الحال اے آپشن آئی فون دے ایسے ماڈلز تے دستیاب ہیں جڑے آئی فون استعمال کر دیں. اس عمل نال کھلے ہوئے فون دے باوجود بھی لوگ تواڈے واٹس ایپ نو کھولنے سی قاصر رہسن. پاکستان تے جنوبی افریقہ دے درمیان سیریز دا تیسرا تے آخری T20 میچ اج کھیڈا جاسی. جنوبی افریقہ دے ہاتھوں ٹیسٹ سیریز دے بعد پاکستان ٹیم نو T20 سیریز وچ بھی وائٹ واش دا سامنا ہوئی. سیریز وچ میزبان ٹیم نو 0-2 دی فیصلہ کن برتری حاصل ہے تے اج دونوں ٹیماں پاکستانی وقت مطابق رات 9 بجے سنچورین وچ مد مقابل ہوسن. پاکستانی فلماں دا معیار بہتر سی بہتر ہو گیا وے، یہی وجہ ہے کہ انہاں نو بین الاقوامی سطح تے بھی خوب پذیرائی ملدی پئی ہے. بھارت تے راجستھان فلم فیسٹیول اج پاکستان فلم لورڈ ویڈنگ نے بہترین فلم دا اعزاز حاصل کر لیتا. گندارا ہند کو بورڈ دے تحت گندارا ہند کو اکیڈمی دا 186واں عمومی انتظامی اجلاس بروز ہفتہ گندارا ہند کو اکیڈمی دے ڈاکٹر ظہور احمد اوان کمیٹی روم وچ منعقد ہویا. اجلاس دی صدارت گندارا ہند کو بورڈ دے جنرل سیکرٹری محمد ضیاء الدین نے کیتی. اجلاس وچ تحقیق تخلیق تے ترویج دے حوالے نال مختلف امور تے گل کت ہوئی تے متعدد فیصلے بھی کیتے گئے. اس نال ہی اج دی خبراں مک گئیاں. اجازت چاہنے ہاں، اللہ حافظ.